محمد جڑا چڑیا پھر نہ لیتا عشق تیرے دا رنگ محمد جڑا چڑیا پھر نہ لیتا ابو جہل آکھیا بھی وہ رنگ ہی یہو جہا چڑھا دیندا جڑا لمن دا نا ہی کوئی نہیں لیندا تے جڑا اونوں ایک واری ویکھ لیندا اوندا ہو جاندا ہے دوبارہ آدھے جوگا ہی نہیں رہندا بس سرکار جوگا ہی رہ جاندا ہے سبحان اللہ اونوں سرکار دا شریعت پاک دا دین اسلام دا ہی خیال رہ جاندا ہے بس ہن تانوں پتہ ہے انسان نوں جڑی شے تو ڈکیا جاوے نا تو آندا اگے تے میں نہ کراں مگر ہن سواد لے تے کھڑوساں تو مینوں روکیا کیوں گیا انسان حریص ہے نا جیڑی شاید تو روکی ہے آندا اگے تے میں نہ کراں مگر ہن روک گیا ہے میں پتہ کراں کہ کیوں مینوں روکیا گیا ہے تھوڑا جہا میں شے نوں پرکھ کے ویکھاں ابو جہل باہر نکلیا تے باہر مکے شریف دی گلی دے اندر آیا میرے حضور علیہ الصلوۃ والسلام حرم کعبہ دے اندر بیٹھ کے قرآن دی تلاوت فرمائی جا رہے ہیں سبحان اللہ بڑا مٹھا بول دے سبحان اللہ حرم کعبہ وچ قرآن دی تلاوت ایک دیوار دے نال کھڑا تے قرآن دی تلاوت سنی جا رہی ہے اج ساڈے قاری صاحب قرآن پڑھن کالیہ شاہ مدرسے دا فارغ التحصیل ہوئے یا جامعہ بخاریہ دا فارغ التحصیل ہوئے قرآن پڑھے تے لوگی آندے نے سواد آ گیا بھائی تے جدو قرآن وہ پڑھ دے ہون گے رب نے قرآن جنہاں دے اوپر نازل فرمایا سبحان اللہ سرکار قرآن پڑھی جا رہے تے اس نے سننا شروع کیتا سنی جا رہے تے جدوں تھوڑا جے خیال آیا نا تے میں ہوڑی بولاں گا آواز تہاڈی پیاری جی سننی اب تو فیل دو سی تے ذہن وچ خیال آیا یار تھوڑا جا اگاں ہوتے تے ویکھاں انہاں نظراں نوں سلام کے بڑی گہرائی تے توجہ نال جملے دا انتظار کر رہے ہو اگاں ہو کے تے ویکھاں نا اگاں ہو کے تے ویکھاں جیدی آواز ایڈی سونی ہے او دا چہرہ کنا سبحان اللہ میں ذرا قریب تے ہوں میرے حضور تے غلام ایویں سرکار دے حرم شریف دی حدود دے اندر دیوار دے اندر ویکھیا سرکار علیہ الصلوۃ والسلام صحابہ دے درمیان تشریف فرما نے میرے مصطفیٰ کریم نو پہلی نگاہ ویکھیا تے واحسن منک لم تر قط عینی میری اکھ تے تیرے ورگا سونا کدی ویکھیا کوئی نہیں تے